چیز نہیں آندی۔ ویکھ رہیا زمین تے ہور فلک نوں، دیس فیر سلیمانی سرمہ ہتھ نہ پایا۔ شاہ میراں اکھیں دے وچ لگایا، اللہ کھولیا نیناں دی ڈھک نوں، ساریاں چیزاں نظری آئیاں۔ اتنے توڑی ساری چیزاں نظری آئیاں، اللہ کھولیا نیناں دی ڈھک نوں۔ جیہڑے آون چھڈ اپنے دیس نوں، دل کدی نہ لگدے۔ جیہڑے وی آون وسدے آون چھڈ ملاکھ نوں، تے دعا اک ڈھولکا جھلایا دا ہوندا۔ اڈاون آلے ویکھ لیندی اے نی او، ریشم دریا دے پٹ نوں۔ حاضر کر اک کلمہ دین دا، اللہ وی آ بھاگ چلسی۔ نبی پاک دی اس امت نوں ہر ویلے کریے یاد اللہ نوں۔ تیری گزراں دیاں ویکھیاں دھاراں، ہک دیہاڑے دیس فائدہ کیا، جے مینوں گم چا دیویں، میں تیرے اگوں نال داؤد عرض گزاراں۔ شادی وچ کوکا پہاڑ دے، بھراواں سدیا نال پیاراں، ونجنا حضور ضرور پوندا اے، میریاں پوریاں لگنیاں دا دیواراں۔ جے تیرا دل سیل کرن نوں چاہے، تے کس ودھیا باغ ساڈا، وچ پٹ دیاں وچھیاں ہوئیاں سیج نواراں۔ دیس فیر کنجیاں دے کے رخصت ہویا، سائیاں توں پچھیا پردیسیاں دیاں، میرے اللہ دے ہوندیاں نہ تھواراں۔ شاہ میراں اٹھی کے ٹریا، رل کے وانگ بیماراں، بوہا لا چمن دا اندر وڑیا، غم کھڑیا دل ٹھریا۔ ڈٹھیاں کجب تھاراں، کیتے سیل بھلے ویل ہویا میل، آون خوشبو ہبکاراں۔ اتنے توڑی ہک اکلا دل دی رکھ تسلا، فضل کریں آپ اللہ، حوض دیاں کھلائے مل کناراں۔ چار کبوتر کٹھے کول شاہ میراں دے لتھے، نال چشماں دے تکے، ویکھو تقدیر دیاں کاراں۔ او ہین چارے پریاں لا پوشاکاں دھریاں، ناون تلا نوں وڑیاں، ہس ہس کے کرن ناز الگاراں۔ مارے تیر پلکاں، بھلی ہوش کھلکاں، کڈھیاں روپ جھلکاں، کٹھا حسن بانو دے روپ انواراں۔ روپ کڈھیاں لاٹاں، مارے عشق چاٹاں، دساں کیہڑیاں باتاں، روشن کالیاں راتاں، نین پئے گھوندے وانگ تلواراں۔ جداں ویکھی صورت گیا ہو مورت، نہ رہ گئی جرات، گیا ڈگ زمین تے، کون جھلیندا عشق مالے دیاں ماراں۔ اے گئی او دیہاڑے دنیا توں چلیا رانا ہویا، چھڈ گیا اپنی وسدیاں تھاراں۔ حاضر کر اک کلمہ دین دا، نیکاں جنات نوں جاونا۔ اگاں واج مریسن جنتی اوہ باغ بہاراں، کریے یاد اللہ نوں۔ تیری گزراں دے ڈٹھے کم انوکھے، شاہ میراں مست بے ہوش ہویا، جدوں حسن بانو بال کے تیر نیناں دی اوہ جھوکیا۔ حسن بانو بھر کے تیر نیناں دے جھوکے، پھرے وانگ سودائیاں وچ دل دے سائیں سائیں پئے جاندے سوچ وروچے۔ آہدا مر جاساں باجھ دیداروں، اکھیں دے اگوں اوڈھر ہو گیا پریاں دے جھوٹے۔ لک کے پوشاک حسن بانو دی چا لئی، رب چنگے ڈھو چا ڈھوکے۔ پریاں ہس ہس کے کرن گلاں، سائیاں بھر کے مل لین ٹوپے۔ ہک پری آہدی رات مینوں خواب آیا، آپاں چونہہ دے وچوں ہک نوں پونا اے پھوٹے۔ دوجا آہدی وہہ گئی قلم ربانی، لکھی رضا نوں کون چا روکے۔ تریجا آہدی دیس فیض آدم دے ملکوں ہک آدمی چا لیاندا، صورت اللہ ثانی روپ 7 روپے دسیندے نیں چوکھے۔ تے اتھوں حسن بانو آکھیا، ناں کہ جاویں اڈ گھراں نوں، متاں ورت نہ جاویں دھوکھے۔ ناں کہ باہر آئیاں، پوشاکاں پا کبوتر بن کھلوتے۔ حسن بانو دی پوشاک نظر نہ آئی، مڑ مڑ سدھیندیاں اوتھے۔ حسن بانو آکھیا، میں تے ورت گئی قلم ربانی، ایہہ دسیاں میں خواب رتوکے، تساں میرے نال دیاں سہیلیاں رل کے بہسو وچ پڑوٹے۔ اج پر بھج گئے، بازو میں دے ہو گئے چھوٹے۔ چار پاسوں دی پوشاک حسن بانو دی، اوڑک نال دیاں سہیلیاں ودھی ہوئیاں اے۔ آ ویکھ لے وگیاں جاندیاں پچھلے سوتے، حسن بانو روندی آئی۔